حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین وأصحابه الطاهرين أما بعد يا من بدا جمالك من كل ما بدا دادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی سبحان اللہ واہ واہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون سبحان اللہ پیارے بزرگوں دوستوں عزیزوں لکھ لکھ حمد مولا کریم قدیم دی بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے اللہ سونے دی ہم نبی سونے دے درودے تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک محفل ذکر سیدنا امام حسین علیہ السلام رل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے آمین پیارے دوستو یہ اللہ سیدہ احسانے جڑے کریم خدا نے آپا کو تمام حلقے محفلیں کنو کٹتے آج اپنے محبوب دے محبوبے دا ذکر نصیب چکی سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے رنگے ہوئے آپا ساری اللہ ملاوان دا سبب بڑھانا لے اسد محترم عاشق رسول جناب قبلہ محمد ہاشم خان صاحب محترم جناب قبلہ جانی خان صاحب اور محترم جناب قبلہ بلال خان صاحب احمد صاحب اور سارے پیارے بھرا فخر آل سنت مجاہد آل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری فیاض احمد صاحب سعیدی حضرت علامہ مولانا قاری مرحوب احمد صاحب سعیدی اور تمام کمیٹی دے ممبران اور تمام حضرت حسین کریم سید محب خوش قسمت دے یار آج اللہ کرم کیتے تمام کاروبار چھوڑتے کم کار چھوڑتے آج مدینے دے منہ کیتی بیٹھو ذکر سن سو دے نبی دے بچے دا لحظے دے بعد حضور قبلہ مرشد کریم دا دیدار بھی تھی سے تے پاکیں دا ذکر اذکار بھی تھی سے اسدے پیارے بھرا محترم جناب قبلہ رئیس محمد زاہد صاحب رئیس شاہنواز صاحب وہ بھی میاں والی کنو اتھا تشریف گھنین اور تو ہمیں جتوں آئے بیٹھو تو آدھے نام دا میں کو پتہ کہنی لیکن جہدے ذکر چاہے بیٹھو حسین کو پتہ ہے حسین دے نانے کو بھی پتہ نبی سونے دے رنگے ہوئے تا اپنا ایمان نہ سہی جو اساں جتھا ہو وہ اساں دا سونا نبی اساں کو لہدا بیٹھے تے سونے نبی سے جو دیکھیں جو ایتا 1400 سال دے بعد چاہیں میں کوئی کہنے لٹھا میرے بچے کوئی کہنے لٹھا تے میرے حسین دے ذکر چھر دے بیٹھے نا اگر ہوں وقت ہوئے نا حسین دے جندڑیاں نہ کھولے نا نبی سید رنگے ہوئے الحمدللہ آئے تو ڈھیر سارے بیٹھو لیکن ایک
کمی بچائی بیٹھو جو شیر لڑے دو تے زبان کو تکلیف لبے سبحان اللہ وہاں تو سکی میں آلوں ہے تا گرمی لیکن آج تو آج تا بلائی پکھے چل دے کھڑے نا ہوں دیہارے کو یاد نوے کریں دے جگہ تتی رہے تھئی تتی دھوپائی تے حسین دین بچاوان دی خاطر سیر پیا دھولے دا ہوں دی تا گرمی ڈاٹھی ہے نا بلا یاد رکھو نبی دے دیوانے جگہ محشر دا میدان ہو سے ہوں ویلے ڈاٹھی گرمی ہو سے ہوں ویلے حسین دا نانا تیرے بار والے سے بلا آج حق بڑھ دینا تو بھی حسینی بانتے بول اے لوگ جلوس کڑھی دینا آدن میاں اسا محب حسین سے اسا دوں جھڑا دعا محب حسین کر وے سارے جل سے جاتے دیکھو وڈیے کھوڑیک سو دا حسین حسین بیٹھے کریں دے حسین چھوٹی کھوڑیک سے تو حسین حسین بیٹھے کریں دے حسین میرے آقا کریم درنگے ہوئے اے شانے والا مہینہ ایک نسبت امام حسین نال ای مہینے دے وچ پاکیں دی شہادت جو تھئیے ہر عاشق وال محفلی ہونے دے ذکر کی سجد سبحان اللہ اے خدا دی قسم لوگ آدن میاں اے تو سنیے کو کیا تھی وندے سی چندے کٹھے کریں دو بندے کٹھے کریں دو سی سارا سارا دیارا امام حسین دا ذکر جو کریں دو ملتا کاہت واقوں کامل اکھیں دن ویار اے حسین کریم سنگل محبت کی تھی کر انہیں نل پیار کیتا کر صحیح کیوں پیار کروں فرمائنے ہی دنال حقبال جو محبت کرے دہا لجبال محمد چھولیے پاک بٹھا کھڑے واہ واہ سبحان اللہ حضور کریم درگے ہوئے سرکار جو مدینہ شریف کنو لنگھیں تے ایک گلی کنو گزر تھے میرے سونے نبی دا حضور صحیح تمام بالیں دے وچوں ایک بال کچا تے کھدا من میں جائے میرے صحابہ بیٹھے تمام بالیں وچوں ایک بال کچا چاول صحیح تعجب تھی سے یا کہنا تھی سے ہون جو مرشد صحیح ہم دے پین تے تمام بالیں وچوں ایک بال کچا تے کھدا من بہے بنے نا تعجب تھی سے یا کہنا تھی سے تے خدا دی قسم لاکھ پیر ایک پاسے مدینے والا سراج منیر ایک پاسے صحابہ پوچھے ہاں یا رسول اللہ میرا کریمہ اے جھولی تھا امام حسن حسین سیدی خاطر صحیح اے مقدرے والا بال کونے حضور مسکن فرمائنے وہ کائن میں جان دے اے میرے حضرت حسین دا یارے ان کو میرے حسین نال بڑا پیا سبحان اللہ صحابہ کہ یا رسول اللہ صحیح بندہ بالغ تھی دے بلا پتہ لگ دے جو کہنے نال ہی کو پیارے کہنے نال تقرارے اجانتا اے مالے وہاں تو محبت کو حسین دے نالے صحیح کی میں اظہار کی دس محبت سرکار فرمیندن میرے غلامو تو ہاں ڈٹھے تے بھاویں نہیں ڈٹھا میں محمد دہدا بیٹھا جیرے ویلے میرے بچے حسین نال کھید رچے دہا جٹا میرا لال قدم اگو تے چے دہا ایہو بچہ حسین دے قدم دی مٹی چے دہا اپنے اکھی دا سرما پڑے دہا مٹھا محمد دیکھتے تھر تھر ویلا وہ عاشقو جینا میرے بچے گلی اتنی محبت لاوے نہیں چھک دی مٹھا محمد اجانیوں کو جھولے کھدا صحابہ کے صدقے ونو یا رسول اللہ اے حسین دے صدقے مقدر چمکے دا سائیں اے حضرت حسین دی محبت دا سلا چاہی بیٹھے فرمائنے کائنا کائنا اتھا ڈٹھے وے چھڑا چھولے کھدئی بیٹھا آخرات چہیندی وی ہندے پیوما دی چٹا دی ذمہ واری وی چاہی بیٹھے سبحان اللہ اور چٹا محشر دا میدان ہو سے کٹھا سارا جہان ہو سے ہی کوئی ہی دے پیوما کوئی جنت ٹکٹ دیوان اللہ مدینے دا سلطان ہو سے سبحان اللہ حضور کریم دے رنگے ہوئے سرکار فرمے دے نٹھا نٹھے بے چڑا جھولے پئی بیٹھا سینے نل لئی بیٹھا قیامت آلے دیہارے ہی دیوی ہی دے پیوما دی چٹا دی ذمہ واری بھی چاہی بیٹھا چٹا رب معاشر دا دی آنے سے
محمد او تانی جنت چناوے سے جے تانی ہی کو ہی دے پیو ماں کو جنت دی ٹکٹ کھیلتے نالے سے بیاش کو جے اگر بال حضرت حسین کریم لال محبت لاوے مٹھا محمد سینے نالی لاوے جنت جا ذمہ واریاں بھی چاوے تے جے تو ہاں آج کے مانگے 1400 سال دے بعد دیگا بھی پکاوے رزق حلالی خرچ فرماوے تے حضرت حسین دا ذکر سونے تے سنواوے ایمان نہ لکھا اجانی رب ہی وستی تے رحمت مینہ وساوے اے مسلمانہ تو خوش قسمت پیسے دا سارے کمیں دن کہیں دا جوے تے پیسہ لگ دے کہیں دا غلط محفل تے پیسہ لگ دے کہیں دا ہوٹل تے پیسہ لگ دے کہیں دا فلم تے پیسہ لگ دے تو خوش قسمت نبی تیرا پاک پیسہ ہے حسین دے ذکر خرچ دیا میرے آقا کریم درنگے ہوئے میرے ذمہ ہوندے جو صحیح فضائل حضور قبلہ سی سنے سے نا کہ تو اچھا کو امامیں دی شہادت سنا لمحے کو ذوق تکانی نظر دا پیا جو اجان تک ابتدا ہے کہ آخر تک کیا بن سے یار تو تا خوش قسمت نہیں جتنی دیری بیٹھی تھی ہر گناہ کرتا بچہ بیٹھی نا مسلمانوں آج دو بندے جائے کٹھے بہن بلا کہیں دا گلہ کرن بہے بہن کہیں کو مندے کٹھن بہے بہن آج صدقہ حسین دا جتنی بیٹھو گلہ تکان بے کرن دے بیٹھے یا نبی دا ذکر بیٹھے سن دو یا نبی دے بچے دا ذکر بیٹھے سن دو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے عاشقو حضرت حسین کریم بڑی شان دا مالک لیکن اے او حسینی چنکو مدنی موٹھے دے چا سیر کروئی داہا چنکو مدنی سینے تے لیٹے داہا جنگی زبان حضور سینجے کو چسوئی داہا جنگی لوگ مدینے والا منے داہا آج جدہ کربل پیاوئی داہا مسلمانوں جدہ حسین کریم مدینے کنو روانگی فرمائیے مکے دے وچ حاضری تھائیے کعبہ لکھ لکھ خوشی منائیے آدھے امام سائیں جدہ دا تیرا نانا چھوک لڑاگے ہونی دا میں کورو آگے سائیں جدہ دیا تیرے نانے روانگی فرمائیے ہونی دی میں کالی وردی وٹائیے آج میری پوشاک وٹا وردی گھڑی آئیے امام سائیں یہ ٹک پویں مائے کنے میں لکھ لکھ خوشا منے سا من نمیا پوشاکا وٹے سا آپ فرمائنے کعبہ نمی آیا کنے تیرا لاور کیتے میرے نانے محمد آشے کئی آیا تے کنو مکلاور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ ذکر اہل بیت فرمائنے کعبہ میں کتائیں کنے ٹکانڈا فرمان کائنی سوا ٹپے ریت دے میڈا کوئی مکان کائنی امت کا سمجھے آیا ہم تائیں کنے ٹکان کیتے میں تاویدہ پیا عشق دے ملک جو وکان کی مسلمانوں جائے ویلے میڈا حسین مکے کنو لڑایا قادسیہ دی وسطی تک آیا خبر ملیا امام سائیں تیرا حضرت مسلمی توحید گے اندہ چھوڑا پترے دا بھی مریض گے آپ کو جو اطلاع ملیے آپ فرمائنے مارکا کوفے کنو خبر ایہا آئیے جیری میں تمہیں سارے عاشقیں کو سنے سبحان اللہ پر یارو گال سنو جیرا آدمی واپس وطن ونجن چاہے سارے کو اجازت آمیں باقی ریحہ نبی دا بچہ ساڑا توڑ ونجن دا احرامیں اسا خالی
خنجر دے کنڈ والا نہیں سکدے پر جی میں امام تو صدقے اوہ امام دے غلام تو بھی صدقے سبحان اللہ فرمائنے جیرے ویلے میرے کریم ساری کوئی اجازت عام سنائیے ساری جماعت قدمے دے وچ ونج پئیے آنکھیں نے امام سائیں اسا کو نکھلا دی گال نہ بساوی نہ کھڑے نہ پیا پاوی میرا کریم تائیں کنو نکھڑتے جیون کو حرام جان دوں تے گوڈو ہے چاہنے دا امام جان دوں تے دے در تے مر گنجر کو اسلام جان دوں تے کنو نکھڑتے جیون کو خام جان سبحان اللہ میرا سونا ہون جند گھلے سو بچے قربان کرے سو پر نبی دلال کو کلہا کہنا چھوڑے سو جب آپ نے وچ عشق کری تھے فرمائنے عاشقو کہ اگر تو ہڈے وچ اتنی عشق ہے تو آن وچو ہے کوئی جے کو میں خط لکھ دے ماں اپنی تقریر اپنا خطاب اپنا باز ہوندے اندر بند کر دے ماں جتھا سارے دشمن میں حسین دے کٹھے ہوئے نا سارے کو سناوے ایک دشمانی چکانے چنا حضرت قیس بن مسحر جیرا دیوانہ ہا میرے حسین کریم سیدہ اٹھی کھڑے تے آدھے کریمہ بے کو موکل دے مائیں پجا فرمائنے جوان دا پتر بانڈی کھامی جو شان میرے وچ نانے دا فرمانے سارا سناوی تے جتنی یزید پلید دی برائیے او بھی لوگے تک پجاوی فرمائنے جدہ سائیں روانہ کیتے اگو ونیے تا عمر بن سعد دا لشکاری کٹھائے عبید اللہ ابن زیاد دا لشکاری کٹھائے اے نبی دے کلمے پڑھانا لا جو ہا حسین دا دیوانہ جو ہا اسلام تا بلاونا ہا جو نبی سے فرمائے جیرے ویلے مومن نال تکرا کرے سلام والا اکھے السلام علیکم اے دعا ہے مومن دی مومنہ جان دی سلامتی ہوئی ایمان دی سلامتی ہوئی کبار علی مکان دی سلامتی ہوئی حشار علی بیدان دی سلامتی ہوئی پر یارو ایمان نہ لگوہا اس سلامتی دی دعا جڑی اس سجنے کو نہیں بھی دیا یا دشمنے کو بھلا اس شیر بیٹھے لوڑے دو کہ زبان کو تکلیف نہ بھی مسلمانوں آئے تا ڈھیر سارے بیٹھو مایا دویا پا سنیے سے آپا صحابہ دے بندانا لے سے حسین دے ناتے بھی ٹھگانا لے سے آج ایجا زور دا سبحان اللہ کر جیرے آلس کی دی بیٹھن ہونے کو پتہ لگے یار حسین کرانا لے مار نہیں گے آج جانی حسینی آئے بیٹھن حسین پیدا سبحان اللہ حضور کریم دے رنگے ہوئے ہمیشہ سلامتی دی دعا خیر خواہے کو نہیں دیئے دشمنے کو کہنے نہیں آپ انہیں کو سلام کا نہ بلا منہا اگر سلام والا من تسارے تا حسین کریم سنگھ دشمن ہے کھڑے آپ فرمائنے السلام علی من اتبع الہدا او لوگوں تہاڈے وچوں میرے سلام کا حق دارے جیڑا میرے محمد دا وفادارے جیڑا مدنی دا نمک مردارے او تے سادہ سلام والا من پہ کا سبحان اللہ جدہ دشمنے سنیے ہوں والے پکڑیں دن ہتھیں وچ ہاتھ کریاں چیلچ زنجیر گھٹیں دن قیس بن مسحر فرمیں دن وہ ظالمو تہاڈے لکھ زنجیر ایک پاسے میرا مٹھڑا پیر ایک پاسے فرمائنے مار لہنی مار کریں دن جدہ ہوش ہے ول تلوار چاندی کھے دن عمر بن سعدہ دے وے ڈٹھی آنکھیں ڈٹھم آنکھیں بدل وانی امام حسین کرو نکا تلوار چلے سو تے کو ٹکڑے کرا کھتے سو
دن بدل ون قیس بن مسہرا تے کو قتل کرا دے سو اپنی جوانی تے ترس کر آدھے ظالمہ جڑا تو قتل کروے سے میں نارے مرے سا میں اکھے سا سیر لہو دی توبڑی یار ہیرے دی کھان سیر ڈکے فرید جیار ملے کاوی سستا جان انہیں آکھے یار اساں بہو ظلم وسایا حسین دا عاشق بدلانے چنی آیا ہوئے تا لالچ نہیں وہ عظمتاں بدل پوئے انہیں آکھے قیس بن مسہرا گال سونا اگر حسین نال یاری لے سے ہر قتل کر چھوڑے سو تیجے اگر اشاری گال منے تیجے ہاتھ کرییں چھوڑے سو زنجیری بھنے سو تے کو غسولی کروے سو نمے کپڑے پوے سو تے کو جمعہ پڑھا منڈا آداری فجری دے سو ممبر تے چڑھتے حسین کریم دا گلہ چکری یزید پلید دی تعریف چکری اصل تے کو چھوڑ دے سو آپ سوچے فرمائنے جے اگر انہیں نگال نبی منے دا ہی تو ہون گردم اڑا دے سو فرمائنے جان دی فکر کائنی سید فرمان دی فکر سیدہ فرمائے ساری تک پیغام پجامی اگر ہون میں کو مار دی تونے میرے پیر دا پیغام توڑ تک نہ آپ فرمائنے میں جا اگر فجری جمعہ میں پڑھا منڈی دو بلا ایچھا حدیثہ لکھائی بتا جنیا آج تک سنیا کہنا فرمائنے جیرے ظالم کوہے دے پیہن وال ٹھنڈے پانی نال غسل کروئی دے پیہن جدہ سویر تھئیے ہاتھ نال عمر بن سعد منبر وچھوئیے جدہ حسین دے رنگے پلکی منبر دے لئیے آمن سے بھی پہلی حدیث حسین نشان چھوڑے آپ فرمائنے وہ ظالمو اے جے حسین دے مقابلے وقت پہ ہم دو تو آگو پتہ کائنی ایک موقع مدنی کریم جمعہ دا خطبہ کھڑے دے دے ہم آج خطبے کنو اگو تے پہ میں دے ہم وال صحابہ دیٹھے مدنی صفحہ میں دے چیرے دے ہم صحابہ دیٹھے خطبہ چھوڑ گے مدنی صفحہ تروڑ گے مدنی حضور واپس جدائن دیٹھے نے لجپال حسنین کو حضور سیدھے نال لئی امدے حل مونڈے تے بھی لئی امدے حل جتا حضور خطبہ کھڑا گے حل والو تھو شروع کریں دینا جتا خطبہ مکیں دینا پر میں نے مارکا مطا سمجھو رب ناراضے کائنا کائنا حسین دا رب نال وکھرا رازے حسین دا خطبے وچ آمن خود آئے نماز سبحان اللہ سبحان اللہ آپ فرمائنے و ظالمو اے جے حسین دے مقابلے وچ پہ اب دو تو حق پتہ کائنی جدہ سونے نبی گردن سجدے جھکئی ہے حسین کانڈ منبر چا بڑھئی ہے تسبیح سبحان ربی العالی والی پنتالی مک گئی ہے پنجاہت ختم تھئی ہے جدہ مدنی 72 تسبیح مکئی ہے حسین لکھے ہن وال مدنی گردن اٹھئی ہے جدہ مدنی سلام والئیے آج کے عرض سنئیے میرا کریمہ آج کا نماز وقت گئیے فرمائیں کونت جو نماز وقت گئیے میں گردن سجدے جھکئیے حسین کٹ ممبر چپڑئیے آدر رب کنوئیے محبوبہ نمازی میں دیئے حسین وی میں دے میرا محبوبہ ہن جتی مندھے نماز ودھاوی پر میرے حسین
سید العربی ہی دے باروائیں یہ تبلا روز روز حضور سیدی کانڈ تے چڑیا کھڑا رہا سے تے محبوب دی تکلیف اسا کروں تا برداشت نہیں تھی دی اچھا چلو نبی سید دے باروائیں نا سیدہ فاطمہ کو تا پہ نال پیارے ہوں کو نہ منڈس فرمانے پاک بی بی زہرا کنین آکھے نے اماں زہرا ہون حضرت حسین وڈا تھی گے اماں چھلو کو آج 72 تسبیح دی دیر حضرت نبی سیدی کانڈ مبارک دے بیٹھا رہی ہے اماں حضور دے ہتھے کو تکلیف تھئیے میرے مدنی دے مچھے وچ کھپ پائے گل مسلمانوں بھیری کتاب میں داڑھے پیارے ہوں دل وہ تیری تھی کو تو پیارا میری تھی کو میں پیارا وہ مسلمانوں بھیری تاب پہ نل محبت کریں دینا لیکن پیو ماں بے وفیاں کریں دینا جڑا لکھوان زمین بے دینا ساری زمین پتریں دینا کریں دینا ہی کو موہ بن لکھویں دینا لیکن مسلمانہ کدے ہی اندازہ تا کری ہی پتر کٹھے کھڑے ہونی پانی مانگ دیکھی وہ پتر آلس کرے سی یہاں دھی فوراں جی کرے سی جیرے ویلے بندہ دنیا کو مکلے دے پتر دے جلدی کرو میرے یار بے قرار ایکو دفناون دی انتظار دھیریا جنویرہ کتاب پہ کچھ سویرے بھی دہدا ہمیں شام کو بھی دہدا ہمیں ہر ویلے باپے کو تکیندہ ہمیں گالی بھی راج راج شان پیدا ہمیں اساں پردیسنیے سے آج لحظے دا باپا مہمانے میڈا ویرا ملت لاچا لحظہ تاب پہ کوئی تھائی رکھ اپنے پھیری کو راج کراچا مسلمانوں پیدیاں بھیری پیدے نال محبت کریں گے حضور درنگے ہوئے رات میرا پروگرام ہاں چوک شاہباز پردے پروں کمن گھٹا تے دیر تھی گئے 10 بجے گھروں فون آئے تے 5 سال دی میری دھی پی آکھے ابا جلدی آ میں کو پریشانی تھی بیٹی ہے جتانی تو نہ اسے میں کو روٹی روکا نہ اسے حضور درنگے ہوئے میں کہا میں جہاں ہنجھوں آگے مایا کہ بیارے تم میری دھی ہے میں تک کو جھا مجھا تے جیری دھی دا کیوں مٹھا محمد ہو سے ہوں کو پیارا ہو سے یا کہنا ہو سے میرے مدنی دے عاشقو جیرے ویلے صحابہ رضو سوڑیے حسین دے جڑا میں گھر میں قدم ٹھیکئیے امان موتی نظر آئیے میری دھار نکل گئیے آنکھیں مما میرے ذمہ کوئی غلطی ہوئے تانڈسا کعبہ تھی میرے نال رنج نہ بڑا میری اماں جڑا تیرو سوجنے میرا جھکا مس وجنے اماں جڑا پیو ماں کو دکھا بہندے جڑا گھر وچ پیو ماں کو روا بہندے عرش والے رب کو رسا بہندے اماں کیوں رنجئی بی بی جہاں جو ڈٹھل فرمائنے میرا حسینہ اجا رنج جاگال ہی پوچھ دی 72 تسبیح دی دیر میرے اپے دی کانڈ تے بیٹھا رہی چنگا پتر بنی میرے باپے دے دکھاور کیتے داڑ نکل گئے حسین دی آدھے اماں میرا نانا محمد گواہ ہے اماں میرے نانے کن پچ گیا نا گیا ہمی نانے کو دکھاور کیتے مائے تا گیا ہمی 72 دے سودے بڑاور کیتے میری اماں جے میرا نانا 72 تسبیح پکرے داری ہے حسین بچڑے گڑ گڑ تے دینداری نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، ذکر حسین.
الحمدللہ عاشق رسول حضرت علامہ مولانا قبلہ قاری غلام نازک صاحب صادقی دامت برکاتہم العالیہ آپ ہی جلوہ فکر تھی گن تے آج پاک نہاڑائی چیرے جیرے محبوبوں سے دیداری کروے سند ذکر اذکار میرے آقا کریم درنگے ہوئے چاہتا ہی جو پہلے تو اگوائے بلوا میں نہ تو تم آلہ ہوا بیٹھے اور تو آدھو فقیر جتنی آلہ ہوئے ایسا زور کیا لگو حضور درنگے ہوئے سبحان اللہ دی عادت پڑھو یاروئے تا خوش قسمت کمیٹی ممبران سارے حضرات جیرے دیگا پکائی کھڑے تے تو میں غریب چلو دیگا نہ سے پکا سکتے حسین دے ذکر 100 دفعہ سبحان اللہ آنکھوں چاہ جائے ویلے سیاد دعا منگن دے ہی ہوئی سارے ثواب چکری جے اے رنگی جوے سنتا آپ ہی کا رنگی جوے سو حضور کریم دے رنگے ہوئے اگر حسین کریم سے لیدہ سر محبوب ہوئے تبلا تو ہم بے شک نہ لو دے جے سارے محب سے ہوں محبوب دے بلا تا حق بڑھنے میں سبحان اللہ سو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم درنگے ہوئے میں عرض بیٹھا کرے نا جو قیس بن مسحر یزید کے وچ بہتے حسین دی تاریخ بیٹھا کرے دے آدھے نماز جو وطی ہے حسین دے طرفوں وطی ہے یا کہنا وطی ہے آدھے وہ سالمو جیڑا نبی دا نواسا مدنی دی نماز بدھا سکدے اجھے میری جنتی ذمہ واری بھی چاہ سکدے حضور کریم نے عاشقو فرمائنے جتنی حضرت حسین دی تعریف ہے جوان ساری سنائیے جتنی یزید پلیتی برائی ہے وہ بھی لوگ تک پجائیے جڑے ویلے نماز عاشق مکئیے فرمائنے ظالم کمد قلب چاہتے پئیے جڑا چڑھا گیا محل دی چھت تے آدن گال سنوے قیس بن مسحرا ہون بھی وقت آئی بنی گارئی جوان آئی اپنی جوانی تے ترس کر چھوڑ دے امام حسین کو رل بن یزید نال آپ فرمائنے و ظالمہ جڑا میں عشق دے ملک چ قدم رکھیں گا میں کو عشق پکارتے آدھا پہ ہی راہ دے آوے نہا جے آئی قدم دی ہونی بدھا پچھی تے نہ دیکھی کانڈ والا ہیلا کری سر تئی تنی فرمائنے میں ہونا حسین کو نہ چھوڑے سا آدھیں گے حسین کو نہ چھوڑے سے اسا اتو گرے سو ہمیں ٹکڑے تھی ونگے پرواہ نہ دے سو آدھے وہ ظالمو درویندہ تا حکویں جرا لابار سا سبحان اللہ وہ میں کو لابار سا سمجھی کھڑو انہیں ہے کہ تیرا بارس کون پر صدقے ونجاؤں دے ایمان تو آدھے جے اگر میرا ایمان پوچھ دو جڑا چھال اٹھو مرے سا سدھا چھولی حسین جوے سا میں تا چمکا تے چمبو چاوان مرے سا وہ چاند دی حیاتی کو تیلی لئی وے سا پر ساکیے کو سرنال گاندھا دمگ ڈھائی وے سا پر میں نے جڑا سال میں اتو گرایا جوان یا حسین دے نارے مرینا آیا پہلی شہادت حضرت قیس بن مسحر دی تھئیے والقمر بی بی اپنا 18 سال دا پتر کھیلتے آئی مسلمانوں حضرت وہب بن عبداللہ قلبی 18 سال دا کڑیال نوجوان 17 دا نمہ کھوٹے پرتے کمیں کتا سال دے بعد ایکڑی ذکر آمن دی فرصت نہیں ملتی کہ آمنو سبحان اللہ آمن دی فرصت نہیں ملتی کمال تا انہیں لوگے دائے جنہیں بچے کھولیں میرے سونے حسین سبحان اللہ حضرت وہب بن عبداللہ قلبی فرمین دن فرمائنے چیرے ویلے میں گھر وچ قدم ٹکائیے میں بھی دید اماں دے چہرے دے گئیے میں کو اماں رو دی نظر آئیے میرے وانگتے ہاتھ بدھینا ہاتھ جوڑ دے عرض کرینا میٹھی اماں کل تا میں کو کھوٹ بنائی بیٹھی
آج کیوں میر وہائی بیٹھی فرمائنے میرا پترا ایڈو تے کو کھوٹ بڑائی بیٹھیاں ایڈو حضرت حسین دی مصیبت سنتے آئی بیٹھیاں روندی بیٹھیاں کیا منہ دکھے سا نبی آخر الزمان کو کہ میں مل سا مدینے دے سلطان کو اگر حضور صحیح آخر چاہ اری کمر بی بی تو تا بچے دے شادیاں میں مستری ہو لیکن میرا تا شہر اجڑی گیا میرے بچے دا سہرا اجڑی گیا میں کیا جواب دے سا فرمائنے جیرے ویلے اممہ گال نسائیے رلی کر دے صدقے ونہ جذبے تو دے اممہ رونا تیدا نو کر بیٹھا جو اممہ مجھی نہ تھی میں چند کھلے سا ایہا چڑھ دی جوانی حسین تے قربان کرے سا اممہ کو اسلونا شرمے سا اممہ دعا فرما منتے دے ذمے چند کھول لکھا من میرے ذمے اممہ اتنی موکل دے اندرو پردے سن گھر والی کنو مکلئی آوا انگا حق مہر بخشوئی آوا اممہ یہ میرا پترا میں تو سن دیا قرآن دے انہ قید کن عظیم عورت دا مکر عظیم ہو گئے او تا مڈ کنو مل داؤں کو غلط تعلیم ہو گئے میرا بچہ جے جند حسین تے کھلیں دی دل اممہ دا چھریں دی وال گھر والی کنے کیوں پیارے آدھے اممہ صدقہ تیری دعا دا ڈاٹو عورت دا چیسانا پر رے مکلا والی تو ہی دا پہ حضرت حسین شہید تھی دا پہ اتنی موکل دے آج کل میں دلاج نبھئی آما چل دی جوانی حسین تے گول کھبئی آما اپنے میجے کو حقیقی رنگ لوئی آما رو دیا دیے میرا سونا بے شک اجازت دے ساں دائیں کنو نکھر دے بیٹے نہ بے ساں میرا کریم بے شک گانے عشق دے بدھائی جل پر میں نکرانی کوئی ڈال لے حضور کریم درنگے ہوئے کہ جشان وجہ بھی جہاں نتا ہوا کہ نا بے تھوڑن جند کھولانا لے صرف تو مرید کھڑی اجر شادی ہو ٹھئیے اجر اولاد کہنی نا کھنانا لکھائنی فرمائنے نانا تے کوئی اجازت دے سام مائی سر حسین تے کھلے فرمائنے جیرے ویلے نوجوان ٹھوڑیے گھر والی ٹھوڑیے پٹھڑی ماں ٹھوڑیے حضرت حسین بیٹھے قدم ون چمیں دن آپ فرمائنے نگارا کی میں آئی مائیں کھنے آدھے میرا کریمہ منت لاتا پہلا وارا میں کوڑی واتا فرمائنے عاشقہ پہلے اممہ کو مناتا بی بی آدھے میرا کریمہ جے میں راضی نہ ہو مہا اے دے کہنا مہا کریمہ میرے بے پتر بھی کوئی نہیں میرا گھر والا بھی کوئی نہیں لیکن میں آئی گھریاں ہوں میرے خوشی منے سا جدہ شہید دی اممہ سجوے سا آپ دی گھر والی دے رخ کی تے فرمائنے بختے والی بچی تیرے نکڑا بھیڑی ہو سن نکڑے بھیرا ہو سن او تیرے ستوں بارے دی انتظار ہو سن آدھیے میرا کریمہ ستوں بارے اڑہی بھگتے سا جدے میرا سر داوار سوے سے مائیں بھی اڑہی ویسے سبحان اللہ آپ فرمائنے بچی میرے نبی دی شریعت عورت کو تلوار چاون کرو جھلے میدان آمن کنو پیتے کو رکے دیئے آدھے میرا کریمہ میں تیری بھی نوکر تیری شریعت بھی نوکر صحیح
میدان چناوے سا تلوار ہرگز نہ چلے سا جتھا پاک بی بیا بیٹھے نا ہنائیں دے دردی بہاری بیٹھی دے مسلمانوں جدہ حضرت حسین کریم اپنے نوجوان عاشق کو تیاری کرائیے جدہ پاک حسینی بدھوئیے جدہ عاشق حسین دا للکار جنگ دی لئیے پورے میدان چہل چل مچ گئیے کئی دل نہیں بدھے دا عاشق نہ لڑن کتے کوئی نہیں ویندہ ایک نامراد یزیدی ہاں چیندہ نا حنزلہ آکھنے وے حنزلہ تو ون وے بہادو رہی این نوجوان نل مقابلہ کر آدھے وے ست پہلوان ست رستم دا کھبے ہاتھ نہ سڑے گا اے میری بیستی کرن دو مہیمان نہ لڑا وہی چھوکرے نہ جنگ کرم اے میری بیستی ہے آپ سنیے تے آپ فرمائنے گال سنوے چھوکرا ضرورا لیکن رب دے کرم نال حسین دی غلامی نورن علا نورا آدھے یار مائی دے نال نہیں لڑدا میرے چار پترے ہنائے نہ لڑدا پر مسلمانوں جیرے ویلے پہلے اٹھ دے دے حسین دا رنگیا جو تلوار چلے دے من کے جو دے ٹکڑے کر سکے دے ول بھی آئے چرائی پتر کو ہوئی کھڑے ویڑا تھی تے میدان چکریاں لئی کھڑے آدھے بالے نال لڑنی تھی میرے نال جدہ ہاتھ پیسے ول خبر تے گلنگ سے آپ فرمائنے وے ظالمہ نا دروا میں کو وے چیرے مٹھے حسین دے غلام ہو دل کل بہادر دے امام ہو نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت پنجنا پنجنی سالک نعرہ حیدری شان حسین مقام حسین عظمت حسین سبحان اللہ سبحان اللہ کریم درنگے ہوئے میں قربان تھی انہیں شان والے تو فرمائنے حنزلہ بڑا زور لایا دو باری مار کری دے حسینی گھوٹ اودے بار خطا کرے دے جدہ حضرت حسین درنگے تلوار چلائے دشمن دی گردن اڑ دی گئیے ول واپسی حسین دے تھائیے حضرت حسین جان وچ فرمے دے نگارا میں دہدا کھڑا انوی بندے دی گردن پہلے لہائی آئی ول باوی کو سمائی آئی میں نگارا اے تدسا ویارا رحمان منا وڑائی یا میدان بدا وڑائی میں نگارا اصلی زور نا پیالائی اصلی جوہر نا پیاری کھامی جی میں رب راضی تھی وے او میں اندی رضا دے اکو سر جھکا سبحان حضور کریم دے رنگے ہوئے جب آپ سفر دی تلقین فرمائیے کانے چگال نسائیے حضرت حسین جیڑے نینگر کو بھیجے دے ہن فرمے دے ہن بچے حیدری جوش نہ دکھے جو اندی رضا بچ سر جھکے جو جب واپسی حضرت وحب دی میدان تھائیے اندی گھر والی حضرت حسین دے قدمے بچ ٹھائے گئیے آپ فرمائنے اماں کیوں پیروں دیئیں آدھے میرا سونا میرے کتے دعا مانگا میں سنیے میرے نانے دا فرمانے جیرے ویلے فوجی میدان چویں دے جدہ دشمن دا خنجر چھلے دے ہورے دا ٹولا آتے ہوں کو
संभले दे सही मेरे किते दुआ मंगो जड़ा हूरा मेरे खोट पूछा मेना मैं को कल्हा खड़ा देना आमेन हुसैन दुआ फरमाइए ओडू मैदान दे विच आवाज आइए ऐ इमाम सही अपने आशिक दा सिर चा वंजो मुसलमानो या ताऊ हो सिर प्या खुलेंदा जड़ा चंद नजराना प्या बनेंदा पहले हुसैन दे कदम चुमे हुन हजरत हुसैन उनके मत्थे को खड़ा चुमे फरमाने जेरे वेले नींगर दा सिर चेंदे न बुढ़ड़ी अम्मा दी गोद जाग रखे दिन बुढ़ड़ी आदे मेरा बच्चा मेरी झोली दा बजाई में दी पर दीन दी लाज दी भाई में दी मैं को अम्मा ज़हरा दा सुरखरू ता बनाई में दी मुसलमानों जड़ाऊं दी घर वाली को खबर शहादत दी पईए बीबी नेड़े वेंदिए सिर अपनी झोली विच रखे दिए जुल्फा खून वालिया उखवे दिए दोसे बैठी दे दिए आदि बैठिए ले ओ यार हवाले रब दे ते लंबी पई जुदाई रब मिलायत आन मिलांगे न तो और उम्मीद न काई ले ओ यार हवाले रब दे ते मेले 4 दिना दे उस दिन ईद मुबारक हो सी जिस दिन फेर मिलांगे पर मैंने जड़ा बीबी बोसे देवन किते गर्दन झुकाइए रूह इल्लीन च पहुंच गईए इन्हें दुहाई घोट कुआने दिया नमाज जनाजा मेरे हुसैन कट्ठी पढ़ फरमाने वाले जेरे वेले खैमे विच आमद हुसैन दी थईए इठे ने हजरत अली असगर दे लब खुश केंदा अली अकबर दे लब खुश केंदा और मोहम्मद दे लब खुश केंदा जेरे पासे नजर करेंदे हन आशिक़ां दी खुशकी तकेंदे हन आप फरमाइने मेरी भेण ज़ैनब जी सदके वञई मेरा वीरा फरमाइने उठिया मेरी भेण मैं को नाने मोहम्मद दी दस्तार चा दे अबे अली अली तलवार चा दे फिरा हसन अली तीर कमान चा दे आदिया मेरा करीमा दस्तार भी पवे सा तलवार भी दे सा लेकिन एक अर्ज मजबूरन जरूर करे सुभान अल्लाह आ फरमाने 10 मेरी भेड़ क्या आदिया मेरा करीमा मेरे नाने दा फरमाने असदका तो तरद्दुल बला ओ जेड़े वेले रब मुसीबत भेजे दे ओंदा बाना निकड़ी खैरात करे दे रब वड्डियां मुसीबतां टाल छुड़े दे आप फरमाने भेण मैं को भी नाने दी हदीस याद है लेकिन दुश्मने त्रीजा दिहाड़े पानी बंद कर दीते ओ पानी होवे तो पानी पिलावा खाना होवे तो लोगे को खवावा कपड़ा होवे तो नंगे को पवावा भेड़ की मैं खैरात निभावा आदिया मेरा वीरा जेड़ा कुछ तय समझे ओ भी हक जेड़ा कुछ मैं सोचे वो भी हक सुभान अल्लाह अरे बीबी तू क्या सोची खरी वो आखे सैया अल्लाह से फरमे दे जड़ा बंदा निकड़ी खैरात करे दे रब बच्चे कनो मुसीबतां टले दे सही मेरे दो पुत्र एक आने एक मोहम्मद मेरे निकड़े पुत्र यहाँ निकड़ी खैरात करे दिया अपने बच्चे अपने वीर ते खुले दिया अपने वीर दा सदका दे दिया नीर लुढ़ गए हुसैन दे फरमाने भेड़ी डाठा प्यारिया हो के भेड़ी को खाली भी करनी बलिदा
مانی دے لیکن ہر بھیرا بھیڑی دے لاد مل انہیں دے دل کو خوش فرماوے حسین بھیڑ دی چھولی بنداوے میری بھیڑ نہ آج مننا نہ کل مننا روتے قدمیں ڈٹھئے آدھے میرا ویران میری گال من من آج ابالی ہوئے ہاں مین بنا مہا اممہ ہوئے ہاں منت کر ڈھنا مہا میرا کریمہ جڑا ابا مر ونجے اممہ مر ونجے بھیڑی دے مان پھرا میرا ویرا بھیڑی کو خالی کوئی نہیں ولی دا میرا ابا بھی کوئی نہیں میری اممہ بھی کوئی نہیں صحیح میں آئی کھڑیاں آج لاد منوے ساں میرا کنو یا توفہ کھیمتے ویساں آپ پر میں نے بی بی زینب مجبور نہ کر کی میں بھین دی جھولی بنداما کی میں بھنگے گے کو گھواما معصومے کو کی میں میدان روانہ فرماما سارے پتر بی بی دے دوہائی حسین دے قدمیں ڈٹھے بی بی آکھے ٹھائے ونجو مامیں دے قدمیں آجے ویرا میں کنو نہ پوچھ ہی لے کنو چا پوچھ سویرے دا جے دے ویندیاں پچھو آوے دیندہ اممہ ساکو موکل کھیل دے اسامی ہومو ککھڑا ماما میدان ونجے اممہ کیا موڑی کھیسو محمد مصطفیٰ کو کی میں ونج ملسو نانے علی مرتضیٰ کو جاتا بچے قدمیں ڈٹھر آکھنے سڑا ماما نا سمجھا ساکو جو بالو اسامی علی دے لالو میرا کریمہ حیدری خون ساڑے وجود چے موچانا تھی تیری کانٹ ڈالا میں سو جڑا میدان میں سو دشمن کو گاجر مولی وانگے کوہے سو انہیں کڈ سے سو علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو شیر خدا معلوم ہوتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان اہل بیت آدن میرا کریمہ ساکو موقع دے اسا میدان چوے سو چیتانی سیر نہ کھلے سو اممہ کو شکل کائنہ دکھے سو مسلمانو جڑا اپنے دا جذبہ دکھے فرمانے بھین زینب وانینے کو کھوٹ بنا کھیندا تیاری کرا کھیندا دیکھن دے رج فرما کھیندا مسلمانو تو ہمیں پترے کو کھوٹ بنے دو لکھ لکھ خوشیاں منے دو وہ تو ہاں کھوٹ بنے دو پترے کو پردو مر کی دے سینب کھوٹ بنایا دین بچہ مر کی دے جدہ بی بی گئیے پانی تکائنی ریت نل تیمم کروے دیئے کپڑے نمے پوے دیئے سلفے کو کنگھا دیوے دیئے سر میں جا سلایاں چھکے دیئے بی بی شہر بانو آکھے اری بی بی زینب ایچھے ٹائم کیا بھی کرے دی آگے میری بھین اپنے بچے کو گھوٹ بنے دی اپنے بچے کو گھوٹ بنے دی پیا حرم جڑا بچے جڑے دیئے انہیں دے گھوٹ بنا من جا امیداں دل وچ پہ دیئے مایا کھان مدینے ویساں کول سجن سجے ساں اپنے پترے دی شادی دی وڈی خوشی کرے ساں پر موقع نہیں ملیا مایا کھم رب کوئی میں منصور ہے
میں اپنے بچے کو گھوٹ بنا گھنا آج راج راج دیدار فرما گھنا مسلمانوں جدہ بی بی بچے کو گھوٹ بنایا والی میں باہاں کو کھنایا فرمائنے او میرے بچے جیرے سینے دا کھیر پیتے وے آجیو سینہ ٹھنڈا بنائی ونجو اماں کو چھکتے بھاکل پئی ونجو جگہ بی بی بھاکل پئی رب اسمان دی دری لہوئی اللہ فرمائے دے فرشتو دیکھو تا صحیح زینب دے اگر میں کو ساداب دا امتحان منصور نہ ہوگا میں نہ کھیرے نہ پیدا واکنو پترے کو نہ نکھڑے دا مسلمانوں بی بی بھاکل پیندیے آدھیے میرے بچے حرم جگہ بچے کو باہر بھیجے دیے آدھی اللہ دی امان ہوئے رب رسول نگہبان ہوئے میرے بچے خوش پہ دو خوش والے جو کھل دے دو کھل دے آوے جو میں زندگی دی دعا نہ دے ساں مایا کیسا میرے بچے جیندے پہ دو گردن کٹواتے والے جو چند نظرانہ رب دا بناتے والے جو کارنے چاکیز میرے بچے توہاں نکڑے وے جگہ میدان چوے سو ابن سعد لانتی کمینہ پچھ سے کائندے پترے وے میرے بچے میری اماں دی چادر خدا نہ لوے جو میدانہ غیرے دے سانے نہ کھلے جو یہ پچھن کائندے پترے وے اکھے جو حسین دے نوکاروں اسادی اماں حسین دے دردی کنیز مسلمانوں چاہی ملے پاک بچے میدان چھ پہنچے نا نکیاں نکیاں تلواریں نا معصوم چہرے نا ابن سادہ دے وہ بچے تُہاں زینب دے پترو فرمائیں وہ کمینہ اچھا کی تھا زہرہ دی جئی کی تھا وہ اچھا حسین دے نوکارے سے آدھے میں کوئل میں تُہاں زینب دے بالے میں پتہ نہیں کیوں تو ہاں ہوتے میں کو ترس پیام دے گال سنوے تُہاں آبنیو اسا کنے چھوڑ دیو ماں میں کو ٹھٹھے پانی پلے سوں راج راج کھانے کھوے سوں پلنگے تے نندر کروے سوں آپ فرمائنے وہ ظالمہ حق کنو ہٹے دا پئیاں باطل دے سڑے دا پئیاں وہ ساکونا سڑ چھوڑ دے یزید کو رل ون امام حسین دال وعدہ کریں دو تیجا غلطیاں بھی معاف کرے سو قیامت آلے دہارے آپ کوثر راج راج پلے سو مدنی کنو سفارش جو لکروے سو پروں دی قسمت کدا مسلمانوں چٹا چنگ شروع تھئیے بی بی زینب دے لال جیڑے پاسے رخ کریں دے ہن چٹا تلوارا چلیں دے ہن دشمن جا کتارا صبح چھوڑے دے ہن چٹا عمر بن سعد دے ڈیرے تھے چیخ نکلے ظالم دی آدھے وہ فوجیو کہنے مر گئے وے وہ نکے بالی دا بھیتی گن وہ نا سمجھو جو چھلا پالے اے بھی علی المرتضی دے لال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق پنج نعرہ پنجتنی سالک نعرہ حیدری شان حسین مقام حسین عظمت حسین نبی کریم دے رنگے ہوئے جڑا سال میں ڈٹھے اگر ہک بھیجوں حسین دے بھڑی جے کائنا بچے سن سالم رل تے حملہ کرے دل بی بی زینب دے بچے کو شہید کرے دل آواز
اپنے بھنے جیندے سر چاونجو مسلمانو جیرے ویلے آواز آئیے اماں دے کنے گئیے بی بی نہ دھاڑا کریں دیئے نہ ویر کریں دیئے نہ ماتم کریں دیئے مسلح ریت وچھے دیئے سجدہ دیتے آدھی پئیے میرا ربا تیرا لکھ شکرے صحیح میرے بچے کو کھانگ تے زکام کھیل ونجے ہاں بخار تے سر سام کھیل ونجے ہاں صحیح بخار دا دے من چنگا یا تے پروردگار دا دے من چنگا سبحان اللہ میرا کریمہ جے اگر میرے بچے دی قربانی قبول ہے والمنت لامی نانا محمد روزہ دے امت کی تے میرے بچے دی قربانی دے صدقے قیامت والے دہاڑے میرے نانے دی امت دی بخشش فرماوی وہ مسلمانوں کہ جتنی صبر رہا کہ جتنی رحم ہا امت اتنی ظلم وساوے والوی بی بی امت کی تے دعا فرماوے خدا دی قسم اگر انہیں باقی دا امتحان نہ تھینا آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھی سبحان اللہ اے ہنائی دی مہربانی تھائیے آج خدای کلمہ پڑھتی پئیے اللہ تو کو سلامت رکھے پرچی دے اتے بھی میں لکھا ہو یہاں جو صحیح 12:30 بجے تک بہت ٹائم ہے 11:30 کم شروع کیتے سے 12:30 بجے تک 1 گھنٹہ حضرت حسین کریم سنگھ دا ذکر سنیے میں دل خوش تھے وے سبحان اللہ نبی سونے درنگے ہوئے اے تو دیکھو جو جتھوں گال چولیم یکی ہکاوے نہیں پئیے یا ٹوٹے بٹکے حق لیکن اللہ کا کو سلامت رکھے چاہے ملے کوئی خطیب کوئی نات خواہ مہمان محنت کرتے آوے خدا چپ نہ کر بیٹھے کرو سبحان اللہ زور دیا تھی کرو کہ تاکہ ہوں کو پتہ لگ دیا سا حسینی وچ بولے دے بیٹھوں میرے آقا کریم درنگے ہوئے اے زیادی لمبے نا صرف 2 منٹ کی نات اے میرے نام دا